السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اک واری تہاڈے پیار دی خاطر فیر نویں انداز دے نال میں بیٹھا اس وقت فیصل آباد دے علاقے ناظم آباد تے، جتھے دے بچے ماشاءاللہ بڑے ہونہار، بڑے یوتھ، ینگسٹر بچے، بڑے اچھے اچھے کامیڈین۔ جنہاں دوستاں نے ایتھے مینوں انوائٹ کیتا نا، اوہناں دا تعارف میں بعد چ کراواں گا۔ پہلے میں ایہناں نوں جیہڑا بڑے شوق ہویا، صرف 3 گھنٹے یا 4 گھنٹے لیٹ ہویا واں، کوئی زیادہ لیٹ نہیں ہویا۔ تے میری جان کھانی لئی ایہناں نے۔ بارش دے وچ میں آیا واں تے میری اپنی جیہڑی ذاتی گڈی اوہ فری لے گیا سیگا۔ تے اک ہور ناظرین تہانوں میں دساں، میں رش اس توں نہیں اپنے لاگے پایا، تہانوں پتہ کرونا چل رہیا، سانوں اتوں پریشر ہوندا کہ یار تسیں رش نہیں دکھاؤنا۔ اک اک کریکٹر آپاں لے کے آواں گے، ساریاں کول آپاں جگتاں کراواں گے، ٹھیک ہے نا؟ تے میرے نال رہنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ میں کیتی سلام؟ مینوں لگا۔ ہیں؟ مینوں لگا۔ بڑا شوق آ، بڑا شوق آ تینوں بھج کے ساڈے چ رلن دی۔ نہیں، نہیں۔ اوہنوں اے لگا جی لک تے لگا۔ ایہنوں برا لگا۔ بھائی، تہاڈا نام؟ غلام عباس لوہیا۔ لوہیا کداں مطلب؟ ایداں۔ آہو، ایہہ دیگی لوہیا، جامن نہیں دے۔ پیور کالا وی نہیں ہے، دیگی لوہیا تینوں پتہ مدھم ہوندا۔ پیور لوہیا جیہدے صرف کھریاں بندیاں۔ نہیں۔ بھائی، تہاڈا نام تسیں آپ رکھیا کہ کسے نے شوق نال پایا؟ شوق نال دوستاں نے۔ تیرے ورگا دوست دوروں آؤندا فیر نا، دوست دیکھ کے کہندے، "اوہ کھچ آؤن ڈئی آ۔" اچھا، فی الحال ہن ایہہ دس توں، تینوں کی مسئلہ کی اے؟ ایہدا نام بھلا کاہتوں لوہیا؟ ایہہ کباڑیاں کول منگدا۔ تسیں وی اوہنوں کوئی جگت کرنی اے، ایداں ای نہیں کرنا، بس چھڈ دے۔ اوہ کیہڑا انار گھماؤن ڈیا وی تیرے اکھاں چ پین ڈیا۔ ایہناں دا دادا فوت ہو گیا۔ ہاں۔ ٹھیک اے۔ اوہنوں وچارے نوں، بیمار سیگا، اوہدے منہ چوں خون نہ رکے۔ اچھا۔ خون نکلی جائے، خون نکلی جائے۔ اوہناں نے کہیا، "روں دے دیو وچ۔" روں دے دتا۔ ایہہ کول کھلوتا کہوے، "مرنوں مر گیا، لچھا کھانوں نہیں ہٹیا۔" بلال، میری سن گل، توں 10 جگتاں کرنیاں وا، 10 جگتاں تے عوام کلیپ کرے، تینوں 500 روپے انعام دیاں گا۔ لو جی، ٹھیک ہو گیا۔ ایہدا دادا ایمرجنسی وارڈ چ۔ اچھا۔ تے ایہدے گھروں فون آ گیا، تینوں کہنا نہیں سی آندا ایمرجنسی وارڈ۔ تے دو کو نرساں لاگیوں لنگھ رہیاں تے بھلا کی کہہ، کہندا، "حسن وارڈ چ کھڑا۔" اوکے۔ اچھا، چاچا لوہیا۔ جی، جی۔ ویسے میں حساب لایا، لوہیا کوئی صاف ای نہیں کیتا، دھوتا وی نہیں اے۔ نین نقش کڈے ماڑے ایہدے یار۔ جی۔ ایہہ پڑھ لکھ کے نا ڈولفن چ لگ گیا۔ اچھا۔ پڑھ لکھ کے ڈولفن چ لگ گیا تے باہر کسے نے کاپی ماری اے؟ ایہہ ایڈا رولا یار۔ آؤنی آڈیو کوئی وی نہیں آؤنی۔ بھا جی، پولیس آ گئی نا۔ اسیں صرف دو دو چیز دکھاؤنے، سارے دکھا دئیے۔ ایہہ وی دیکھو نا، اوداں اوپن کرن ڈئے آ، مزہ نہیں۔ ایداں ہٹاؤ، نہیں تاں میں کہاں فیر 1 منٹ لا دیو۔ یار، پتہ کی گل اے؟ تپدا پانی پاؤ لگ جانا۔ کل وی ساڈے پرابلم ساڈے چینل دی کری اوہ۔ آہو، نہیں، نہیں، تہاڈا بوہتا مسئلہ وا، ساڈا کی اے؟ ایہہ ایداں دے آندے ای رہنے۔ اوکے۔ ہاں بلال، جگت کر یار بھائی۔ ایہہ پڑھ لکھ کے ڈولفن چ لگ گیا۔ اچھا۔ تے ایڈا جذباتی ہویا تے ٹرین روک کے تلاشی لے رہیا۔ یار بلال، توں ای کری جا، مطلب میں کی نہیں کرنا۔ میں اٹھ جانا فیر۔ ہیں؟ اٹھ جانا۔ یار میں اٹھاواں گا، اٹھ۔ ہیں؟ نہیں۔ نہیں بھراوا، لوہیا جی۔ اک ایہدا دوست آیا فرانس توں، ٹھیک اے۔ اچھا۔ اوہنے آ کے ایہنوں کہیا، "جی میں فرانس توں"، فرانسیسی، تے اپنے نالوں ودھ کے کہندا، "جی میں 50 سی سی۔" اچھی سی۔ جی بلال بھائی۔ ایہدی اک ہور سن لے۔ بلال ویسے برکت پئی اے اس واری، ہے نا؟ جی لوہیا بھائی۔ دہی بھلیاں والے کولوں کٹ کھا لئی۔ کیوں؟ کہندا بوٹی نہیں پائی۔ اوہ کہندا بھلا ہوندا۔ کہندا بھلا ہوندا۔ ہاں۔ بھائی لوہیا، ہن میں تیرے لئی میک رکھنا۔ نہیں، نہیں، بلال مینوں انج نہیں کرن دے۔ ایہہ پڑھ لکھ کے ڈاکٹر بن کے تے آپریشن کر رہیا، کوئی ناڑ وڈھی گئی۔ اوہ گھبرا کے اوہدی گنڈھ بنھ تی۔ ایہہ انج کر کے گنڈھ۔ جی۔ ایہہ پہلاں نائیاں دا کم کردا سی۔ ہاں۔ گاہک نے آ کے کہیا، "چھوٹے چھوٹے سپائس کر دے۔" ایہنے اوہدی ٹنڈ کر تی، کہندا، "ایہہ کی؟" کہندا، "اوہدی چھوٹی بھین نائس۔" بس کر دے جے، گھنٹے بعد اک اچھی ہو گئی، توں تاں قوم نال خطاب کرن لگ گیا۔ کوئی گل نہیں، اچھی توں اچھی۔ جی، تیرے ورگے نوں مداری دا باندر چھتر مار جاندا۔ کی بلال بھائی؟ باندر ہس رہیا۔ باندر ادھر آ گیا۔ باندر۔ ایہہ سپائیڈر مین سی تے ماڑے گھر دا سی۔ اچھا۔ تے بچے کول 10-10 روپے لے کے اوہنوں پینگھ بنا کے جھوٹے دے رہے۔ جی۔ رات نوں 4 وجے جا رہیا تے چوراں نے روک لیا۔ اوہناں نے کہیا، "کڈھ دے جو کچھ ہیگا۔" کہندا، "جی، 50 دا پٹرول پوایا، کڈھ دیواں؟" ایہناں گھر چور آئے تے کچھ نئیں لبھا ایہنوں، بھائی مقناطیس نال چمبیڑ کے لے گئے۔ کویا؟ اوئے بھائی۔ اوہدا نام لویا نا ناظرین، تاں تد کر کے کہہ رہیا کہ مقناطیس نال چمبیڑ کے لے گیا۔ نئیں، بڑا چاء وا ایہنوں کھیڈاں کھوڈاں دا، پل توں موڑھا ریڑھدا۔ یار میرے، ایہہ کیہڑی گل ہوئی؟ لویا بھائی، کوئی ہور، ہور کوئی؟ سب دوست نا لویا بھائی واسطے نا بھرپور طریقے دے نال نا جتیاں لاہ لو۔ ایہدے گل چ پا دو۔ باقی جدوں ایہہ کردا نا، جو اکثر کاراں چ اوہ ممی ڈیڈی کتے نئیں ہوندے جو بریک ماردے آ، ایہہ کردے۔ ممی ڈیڈی دیکھو کیہنے کہیا تے ہے کون اے۔ دیکھو۔ ایہہ تے دیکھو میں کہہ کیہنوں دتا۔ ہاں جی، ہاں جی۔ جی۔ او بس کر دے جی۔ ایہدا دادا مر گیا تے اوہنوں کہی جاوے، "ٹھنڈی جگہ دفنائیں، ٹھنڈی جگہ دفنائیں، ٹھنڈی جگہ دفنائیں۔" اوہنے پائپ لائن چ دفنا دتا۔ ایہدی دادی فوت ہو گئی تے ایڈی ماڑی، ایہناں نے تھیلے چ پا کے نا گھر کلی نال ٹنگ لئی۔ تے ایہہ نئیں کہہ رہیا وی دادی دی قبر تے دعا کریا، کہہ رہیا دادی دی کلی تے دعا کرنی اے۔ جی۔ جی۔ یار توں سوہنی میری کنٹینیوٹی بنائی اے، میں جی کہنا نال جی، میں تے کہنا ای کہنا، میرے کول مائیک پھڑیا وا، لہٰذا ہن تہانوں اجازت آ، لویا بھائی، تسیں کوئی ہور کریکٹر بھیجو۔ بلال، توں بہہ لے ذرا، ٹھیک آ؟ بہت شکریہ یار۔ تاڑیاں مار، نئیں مارنیاں، میں کہیا وا۔ او نئیں یار۔ اوہنے کیہڑا ایسا کم کیتا کہ تاڑیاں ماریے؟ بھراوا فیر وی یار نہ ماریو۔ لو ناظرین، اک واری فیر ایدھروں کریکٹر چینج تے بلال تے میرے نال جڑیا، کہندا، "مٹھے، میں تیرے نال پورا شو کرنا وا۔" اوہنوں پتا نا کہ دھورمے لگے آ تے پورا چڑھ کے آ رہیا اج۔ السلام علیکم۔ گل سنو۔ وعلیکم السلام۔ میں مائیک ایدھر کیتا، چاواں نے تاں نئیں، نئیں، میری گل تے سنو، میرا حق مر رہے آ۔ تسیں شو پائے تد دیکھنا جے 500 دے گا۔ 500 نئیں آیا اجے تک۔ یار، آڈینس نوں پتا وا، اج تک جیہنوں وی کہیا نا پیسے دا، ساری آڈینس گواہ وا، اسیں نئیں دتے۔ تھوڑا اچی بولنا وا۔ تیرا نام کی آ؟ فانی۔ بیٹے، توں جگتاں کرنا کہ کوئی امداد لین آیا؟ نئیں، امداد نئیں لین آیا، جداں دا اوہدا مونہہ آ، دین آیا اوہنوں کچھ۔ او میرا شہزادہ اے، آ ببر شیر۔ ٹینشن نئیں لینی، توں جگتاں کرنیاں تن کے، میں تیرے نال آں، صحیح آ؟ میں انعام تینوں دے دیاں گا 500 روپیہ، سمجھ گیا؟ ہاں، گھبراؤنا نئیں، میں تیرا وڈا بھرا واں۔ ایہنے مکان کرائے تے لینا تے انھے کول چلا گیا، کہندا، "یار، کوئی مکان نگاہ چ ہوئے دسیں۔" تے اوہ پوری گلی تے سودا کراؤن ڈیا۔ جی۔ ایہہ قبرستان گیا، قبرستان اوتھے کسے نے قبر کڈھی ہوئی سی، ایہنے وچ لنگی پا لئی۔ بہت اچھی نویں گل سی یار۔ جی۔ باقی لہٰذا جگت پرانی آ، کسے نے قبر کڈھی، اوہدے اتے کار لا کے موبائل چینج کرتا۔ دوبارہ دیکھیں جی۔ اوئے بھائیں، تہاڈا مونہہ انج عجیب نال پلستر کیتا ہوندا۔ واہ واہ، آہ جھلونگی چ بمب رکھن دا چوٹے ماٹے ٹھا۔ جی۔ جمپ تے جھنڈا لایا ہوندا۔ جمپ تے جھنڈا۔ ایہناں گھروں سپ نکلیا، ایہناں نے پہاڑا لے کے چھڈتا۔ لے سپ تے پہاڑا۔ بہت صحیح یار۔ ٹھہر جا اوئے، وی اوہنوں 100 کر لیا۔ جی بلال بھائی، بلال کی گل، پسینہ کاہتوں آؤن ڈیا؟ توں ٹینشن نئیں لینی۔ نئیں نئیں، میں ٹینشن نئیں لیندا۔ ایہہ مستری سی، ایہنے نیاں چکیاں، پہلے کلاک لیا اے۔ ایہناں نے نیاں نئیں چکی تے کلاک لیا آ۔ جی بیٹا۔ ایہہ وی بھائی فوج دے وچ سیگا تے فوج؟ فوج دے وچ سیگا، ایہنوں ٹینکر دتا تے ایہنوں اتلا ڈھکن لاہ کے وچ نان لاتا۔ جی بلال بھائی، یار بہت اچھے شہزادہ۔ ایہہ سپرمین۔ جی۔ آ توں سن۔ چک بھر گیا نا۔ ہاں جی بلال بھائی، جی بلال بھائی، ایدھر، ایدھر۔ ایہہ لا بھائی نا بورڈ دے پیپر دین گئے تے ایڈا ایہنوں پیپر یاد سیگا، سامنے بجلی والے بورڈ تے لکھ آیا۔ بورڈ دے پیپر دین گیا۔ جی بلال بھائی۔ یار، بھلا کی لیا دا؟ منڈا۔ لو ناظرین، بلال توں بہت دیر دا جگتاں کر رہیا واں، توں میرا بھائی ہن اٹھ جا۔ او یار اک منٹ، میں مطلب گولی مار کے اٹھاتا، ٹھہر جا۔ ایہہ خواب چ اپنے ابے نال لڑ پیا تے صبح اٹھ کے مونہہ بنائی پھرے۔ ایہنے وی اپنے چھوٹے بھرا دے نا ایدھر 50-50 والا گل ہل چ پاتا۔ میں کہیا، "ایہہ کاہتوں پایا وا؟" کہندا، "پہلی واری ابے اگے بولیا۔" کرکٹر بدل دے۔ جی بلال بھائی، تسیں ذرا ریسٹ کر کے آ، میں تینوں دوبارہ آواز دیاں گا، توں نہیں آؤنا، ٹھیک آ؟ چلو میرا بھائی، بہت شکریہ، thank you یار۔ بلال واسطے تاڑیاں ماریو یار لازمی۔ بلال بھائی، بہت شکریہ۔ چھڈ باقی گلاں، توں میرا بھائی جگت کر۔ جی، جی۔ گیس والے میٹر توں شارٹ پیا ہوندا۔ چکو جی۔ ایہہ وی نا موٹر سائیکلاں دی دکان پائی سی نے، موٹر سائیکلاں دی، تے اک اک بندہ آیا، کہندا، "بھائی کوئی فینسی جیہا میٹر پا دیو"، اوہنے بجلی والا پا تا۔ ہاں، اوکے۔ خان صاحب دا سیگا بچہ، ایہدا پت نا کسے نوں، کسائیاں دے بچے نوں کٹیا آ۔ تے ہن اوہ گھر آیا ایہدے نال، تے گھر آ کہندا، "یار، تسیں چنگی نہیں کیتی۔" اوہ کسائی کہندا، اوہ کسائی آ، کسائی کہندا، "تسیں چنگی نہیں کیتی۔" تے اگوں ایہہ کہندا، "تہاڈے منڈے نے وی چھیڑیا ای ہونا۔" بہت اچھے۔ لو یار دوستو، سارے ویر نے اک واری ایس بچے واسطے تے ایہدے واسطے وی کر دیو یار، کوئی نہیں، اینڈ سیگا۔ کلیپ کری ذرا، بہت بہت شکریہ ساریاں دا، تاڑیاں۔ سوہنا، لو you شہزادہ، بہت اچھے، کیا بات۔ آ اٹھی دا ہوندا وا۔ ناظرین، جنہاں دوستاں نے، جنہاں ویراں نے، وڈے بھائی نے ساڈے، موسٹ رسپیکٹڈ نے، بہت اچھا تعلق ایہناں دے نال ساڈے فیصل رامے صاحب دا، میرے وڈے ویر دا، تے ایہناں نے سانوں ایتھے انوائٹ کیتا، شیخ عظیم صاحب تے جناب میاں عاطف صاحب۔ سر، اسیں بہت مشکور ہاں ایہناں دے کہ ایہناں نے ایڈا اچھا شو ارینج کیتا۔ ناظرین، بہت رش وا، مینوں پسینہ آؤن ڈیا نی سردی دے وچ وی، باہر بارش ہون ڈئی، لوکاں دا بہت جم غفیر آ کہ بچے اٹاں مارن رہے آ، پتھراؤ کر رہے آ، شیل وی وجے بچیاں نوں، لیکن بچے نہیں ہٹ رہے۔ سر، میں تہاڈا بہت بہت شکریہ۔ بہت مہربانی سر۔ تہاڈیاں محبتاں دا۔ تہاڈا وی بڑا شکریہ سر، تسیں آئے، سانوں ٹائم دتا، سانوں بہت اچھا لگا، بہت مہربانی۔ نہیں، ایہہ ساڈے ماڑے مقدر آ نا، تسیں سانوں بلا لیا، باقی سانوں کون بلاؤندا؟ نہیں، نہیں، بہت مہربانی، شکریہ سر۔ سر، بہت بہت شکریہ تہاڈا۔ میاں عاطف صاحب، لو you, ہسدے رہو، آباد رہو تے ساڈے چینل نوں دیکھدے رہیا کرو۔ مٹھا صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ، فیصل رامے دا شکریہ کہ تسیں بارش دے موسم چ وی انوائٹ کیتا، تسیں آئے او۔ تے انشاءاللہ نیکسٹ we تہانوں بلاواں گے اچھے طریقے نال، پورے پروٹوکول نال۔ جانی صاحب نوں بلاواں گے، فرید صاحب، جیہڑے باقی تہاڈے دوست رہ گئے، اوہناں نوں وی انشاءاللہ انوائٹ کراں گے۔ تے تہاڈا بہت بہت شکریہ۔ کنے شکار، میں اک میرا گل بھائی فیصل رامے وال تے شو کیمرہ کرن ڈیا، سارا کجھ ہی ہون ڈیا۔ نہیں، نہیں، مٹھا صاحب تہاڈے نال بیٹھے، تسیں پہلے ہو، تہاڈا ناں میں پہلے لیا وا، تسیں شاید کومے دے وچ ہو، تہانوں پتہ نہیں لگا۔ ایہہ تیجا چوتھا کریکٹر آ جیہدا فریمنگ آ وا۔ میں کی کہواں ایتھے؟ سر، بہت بہت شکریہ، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ ناظرین، او ٹھہر جا توں وی، ٹھہر جا۔ او لے۔ ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ ٹیم آف سجاد جانی نوں پیار دیندے رہیا کرو۔ نال ساڈا فیس بک دا پیج ہے نا سجاد جانی کامیڈی، اوہنوں فالو کر لیا کرو، چینل نوں سبسکرائب کر دیو۔ اللہ حافظ۔